درود پڑھیا کر غماں جے پائے نے گھیرے درود پڑھیا کر نبی تے شام سویرے درود پڑھیا کر غماں جے پائے نے گھیرے درود پڑھیا کر اور درود خانہ تے کھلتی ہے راہ مدینے دی درود خانہ تے کھلتی ہے راہ مدینے دی اوہ مدینے پانے جے پھیرے درود پڑھیا کر مدینے پانے جے پھیرے درود پڑھیا کر جڑا مدینے پھیرے پانا چاہتا ہے مل کے پڑھے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ نبی تے شام سویرے درود پڑھیا کر غماں جے پائے نے گھیرے درود پڑھیا کر درود خانہ تے کھلدی یہ راہ مدینے دی مدینے پانے جے پھیرے درود پڑھیا کر درود پاک دے صدقے درود پاک دے صدقے کرے گا رب سائم کمال مرتبے تیرے درود پڑھیا کر کمال مرتبے تیرے درود پڑھیا کر مل کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ